الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلى آلہ واصحابہ اجمعین اللہم صلی علی محمد وعلى آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید رب اشرح لی صدری ویسر لی امری رب اشرح لی صدری ویسر لی امری وَاحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي رب زدنی علما رب زدنی علما اللہم رب زدنی علما علما نافعا وعملا متقبلا ورزقا حلالا طیبا واسعا اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ وأصیلا یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے یا الہی تعلیم قرآن عام کر دے ہر پرچم سے اونچا پرچم اسلام کر دے سامعین محترم اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا دے بعد انگن لا تعداد بے شمار درود و سلام آقا دو جہاں سرور کون و مکان
ہادی کل ختم الرسل سید الاولین والآخرین آمینہ دلال پیکر حسن و جمال پوری کائنات سردار میرے توڑے دلان دی بہار جناب محمد الرسول اللہ گج وج کے ذرا کو جناب محمد الرسول اللہ نہیں مزہ نہیں آیا جنہ نبی اونچا ہے اینا اونچی درود پڑھو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے روضہ انور تے اللہ میری توڑی طرفوں کروڑ درود و سلام دی برخہ برسائے قابل احترام بزرگو عزیز ساتھیو اور انتہائی قابل صد احترام واجب الاحترام ادبا احترامہ دلائے روحانی اسلامی ماؤں اور بہنوں سب نالو پہلے میں مبارک بات پیش کرنا حافظ قرآن محترم جناب حافظ محمد ظاہر صاحب نو جنہ اللہ دے فضل و کرم نال مال کے عرض و سماع دی رحمت دے نال اللہ دا قرآن سنائے اللہ قبول و منظور فرمائے اور اس دے بعد حافظ صاحب دے والد محترم تشریف فرمانے بھائی تشریف فرمانے عزیز و اقارب تشریف لے کر کے آئے نے میں سبنا نو مبارک بات پیش کرنا کہ اللہ نے توڑے بیٹے کولوں توڑے بھائی کولوں توڑے عزیز کولوں اس سین میں دے اندر شو نہیں کروایا کتے ڈرامہ نہیں رچایا جناب کتے تپلے تے سرنگیاں تے ڈینس کر کے نہیں بکھایا بلکہ توڑے بچے نے توڑے بھائی نے توڑے عزیز نے مسلح تے کھڑے ہو کے اللہ دا قرآن سنایا مبارک بات دے حقدار ہو اور اپنا سر فخر نال بلند کرو گھر اندر جا کے قبیلے اندر جا کے برادری اندر جا کے رشتہ دار اندر جا کے فخر نال دسو الحمدللہ ساڈا بچہ آج علی المرتضی مسجد اندر جامعہ مسجد دے مصلی تے کھڑے ہو کے الف لام میم تو لے کے والناس تک قرآن سنا کے آیا ہے اور ویرو اور رشتہ دار عزیز بھائی آئے ہو رب کبریا دی قسمیں کتنا فخر نال سر بلند دے توڑا اللہ نے توڑے بیٹے کولو توڑے پائی کولو اگر کام لے آئے تے اپنے قرآن دا کام لے آئے اور قرآن کہندہ ہے ان اللہ یرفعو بہذا الکتاب اقوامن اے ایسی کتاب ہے جیڑا بندہ انو سینے لا لیندہ ہے اللہ قومانو بلند فرما دیندے برادری نہ ویکھو کنبہ نہ ویکھو قبیلہ نہ ویکھو کس برادری نال تعلق ہے لیکن ان اللہ یرفعو بہذا الکتاب اقوامن دے کتاب نو سینے لایا رب کائنات نے کتاب دی برکت دی وجہ تو عظمت عطا فرما دیتی ہے اور اس تو بعد میں مبارک بات پیش کرنا انہاں اپنے بھائیاں نو انہاں اپنے بزرگاں نو انہاں اپنے ویراں نو اور اپنی مؤسسات مکرمات ماما پہنا نو جنہ قرآن سنے ہیں اللہ توڑا سننا قبول و منظور فرما اور پھر مبارک بات انہاں لوگاں نو جڑے اس ادارے نال تعاون کر دینے اپنا مال خرچ کر دینے انہاں واسطے بھی مبارک ہے اور مبارک تے مستحق نے کہ انہاں دا روپیہ پیسہ انہاں دا کیتا ہویا تعاون ایویں دے ہیرے قرآن دے
کاری قرآن دے حافظ تیار الحمدللہ ہو رہے نے، اور انشاءاللہ میں پوری ذمہ داری نال اے بات کہنا، اگر اے معاملات اے تعاون اس طرح جاری رہ تے مال کے عرض و سما دے فضل و کرم نال اے تو قرآن دے حافظ اور قاری انشاءاللہ اس طرح تیار ہوں گے، اور میں پوری مسجد دی انتظامیہ علی المرتضیٰ دے منتظمین، اللہ اکبر، میرے محترم ماسٹر محمد صدیق صاحب، فوجی محمد شریف صاحب، بھائی محمد ظاہر صاحب اور مرزا محمد یعقوب صاحب، دیگر ساتھی صوفی حاجی بشیر احمد صاحب اتقاب بیٹھے نے، سارے ساتھی مبارکباد دے حقدار نے جنہ دی مسجد دی اندر علی المرتضیٰ دی اندر قرآن دیاں تلاوتاں ہوئیاں۔ اللہ اکبر، قرآن سنن والے ہیں سنیا، سنان والے ہیں سنایا۔ ضروری نہیں سی میرا گفتگو کرنا، میرا واز کرنا، میرا تقریر کرنا، لیکن میں ضروری سمجھنا میرے ساتھی تشریف لے کر کے آئے نے 205 دی اندروں 7 اندروں، اور بھائی 30 چک تو تشریف لے کر کے آئے نے، میں انہیں اپنے ویران دی قدردانی کر دیا ہویا، احترام کر دیا ہویا، عزت کر دیا ہویا۔ 32 چک تو کافی ساتھی حافظ صاحب دے پنڈوں تشریف لے کر کے آئے نے، میں چند منٹ انشاءاللہ گزارشات کرانگا۔ اللہ کو دعا کرو اللہ شرع صدر نال میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، سن سنا کے اللہ میں نو تو انو سارے انو عمل دی توفیق عطا فرمائے۔ اویرو اللہ دی قسمیں بڑا اچھا پیار ہے، بڑی بہترین محبت ہے۔ آج جڑی محبت اسی لے کر کے بیٹھے ہیں، اس محبت سلے رب کائنات نے سانو اپنے عرش دا سایہ نصیب کر دینا ہے، بغیر کسے لالچ تو، بغیر کسے تمے تو۔ اسی اللہ دی رضا واسطے اللہ دے کار اندر حاضر ہاں۔ اللہ ساڈا آج دا مل بیٹھنا قبول فرما کے ساڈے واسطے نجات دا سبب بنا دے وے۔ اللہ اکبر، میں اپنی مسجد دے انتظامیہ بھائیاں دا نام لیا جے کسے دا کوئی رہ گیا ہے، ساڈے محترم بھائی زکریا صاحب نے، انہاں دے بیٹے عبداللہ صاحب نے، دیگر ساتھی، اگر کسے ساتھی دا نام بھی لیا جائے محسوس نہ کیتا جائے جی میرا نام نہیں لیا گیا، سارے مبارکباد دے مستحق نے، اور سارے انو مبارکباد دے جنہیں تسی سامعین آئے ہو، سارے مبارکباد دے حق تارجے۔ میں اللہ دے ذکر دے حوالے نال چند گزارشات پیش کرانگا۔ بھائی اقبال صاحب ذرا توجہ فرمانا، رب العالمین نے اپنے قرآن اندر اعلان فرمایا یا ایوہ الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا۔ اور اچھی کہو، پتا جے ایک واری سبحان اللہ کہیے تے جنت اندر ایک درخت لگدا ہے، تے جتھے درخت لگے نا او زمین دا قبضہ بھی اس بندے دا ہوندا ہے جدے نام دا درخت لگیا ہوئے۔ بگانی زمین اندر کوئی بندے نو درخت نہیں لان دیندہ، تے جنت اندر نہ بہتی نہیں تے چلو دو پیلیاں تے بنا کے جائیے نا، بنانی چاہی دیئے نا۔ سبحان اللہ کہندے جائیو۔ میرے تو قبل بھائی مشتاق احمد صاحب بڑا جاندار عظمت قرآن تے خطاب فرمایا، اونا تو قبل میری جماعت دے عظیم خطیب مولانا قاری محمد عابد محمدی صاحب اونا خطاب فرمایا، تسا احباب نے سماعت فرمایا، تے میرے بھی بیٹھے گلے نو برداشت کرو جمیں دا بھی ہے، میں انشاءاللہ گزارشات پیش کرنا۔ فرمایا یا ایوہ الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا۔ فرمایا ایماندارن کی جماعت اللہ جی کی آرڈر ہے، کی اعلان کرن لگے ہو، کی حکم صادر فرمان لگے ہو۔ فرمایا ایماندار لوگو میرا ذکر کریا کرو، تے بڑھ چڑھ کے ذکر کریا کرو، بڑھ چڑھ کے ذکر کریا کرو، بہت زیادہ ذکر کریا کرو۔ اللہ سونیا کنہ کو ذکر کرنا چاہیے؟ فرمایا ذکرن کثیر
بہت زیادہ ذکر کرنا ہے وَسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا صبح بھی میرا ذکر کرو شام نو بھی میرا ذکر کرو اللہ سونے ذکر کریں گے ملے گا کیے فرمایا فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُونَ تسی مینوں یاد کرو میں رب تانوں یاد کرانگا تسی زمین تے بہ کے یاد کرو میں عرش برین تے یاد کرانگا تسی علی المرتضی اندر بیٹھ کے یاد کرو میں عرش معلا تے یاد کرانگا تسی فرشتے بہ کے عام لوگاں اندر یاد کرو میں فرشتے اندر یاد کرانگا آمن ذکر اللہ اللہ دا ذکر کرنا ہے ایمانداروں زیادہ تو زیادہ کرنا ہے اللہ اکبر کبیرہ ذکر دیاں برکتاں کینے آمینہ دلال میرے دوڑے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جدوں بھی نام نامی اس میں گرامی آئے پیار نال درود پڑھیا کر رب کبریا دی قسمیں او لانتی بندہ جڑا آمینہ دلال دا نام سنے تے پھر جگاں دے پیر تے درود نہ پڑے او دے قسمت سڑ جاندی ہے او دے مقدر سڑ جاندے نے جدے سامنے جگاں دے پیر دا نام لیا جائے او بد نصیب درود نہ پڑے ایویں نہ منکر بنیا کرو تے نہ لوگاں کولو گلاں سنیا کرو فلاں درود دا منکر ہے فلاں سلام دا منکر ہے نہ ویرا اسی درود دے بھی قائلاں سلام دے بھی قائلاں اسی نماز اندر سلامتی والا سلام پڑھنے عام درود بھی پڑھنے غور کرنا فرمایا میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم کروڑوں بار صلی اللہ علیہ وسلم سونے اعلان کر دیو جڑا بندہ مینوں یاد کر دے میں تنگیاں تو آسانی کر دینا مشکلہ آسان کر دینا آؤ ذرا بخاری دی روایت سن لینا آمینہ دلال فرماندے نے اس حدیث دے راوی حضرت ابو ہریرہ نے رضی اللہ تعالی عنہ فرماندے نے جگہ دے پیر فرماندے نے کلمتان حبیبتان الی الرحمن ثقیلتان فی المیزان خفیفتان علی اللسان سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم فرمایا ابو ہریرہ فرماندے نے جگاں دے پیر نے فرمایا دو کلمے میرے اللہ نو بڑے ہی چنگے لگ دینے کلمتان حبیبتان الی الرحمن دو کلمے میرے اللہ نو بڑے ہی پسند نے تو انو پتا چل جائے آ چیز میرے ویر نو بڑی پسند ہے آ چیز میرے پرا نو بڑی چنگی لگ دیئے آ چیز میری اممہ جان نو بڑی چنگی لگ دیئے آ چیز میرے ابو جان بڑی پسند ہے تسی او دیتے پیرا دن دے ہو لیکن دو کلمے نے آمینہ دا لال فرما رہے ہیں جگاں دا پیر فرما رہے ہیں دو کلمے میرے اللہ نو بڑے چنگے لگ دینے انہیں چنگے لگ دینے حبیبتان الی الرحمن ثقیلتان فی المیزان اگر انہاں دا ترازو اندر وزن کر لیا جائے تے بڑے وزنی نے خفیفتان علی اللسان جے بندہ پڑے تے بڑے ہلکے نے کوئی بجلی دا بل نہیں آندا کوئی زور نہیں لگدا او کلمے کیڑے نے فرمایا سبحان اللہ سبحان اللہ و بحمدہ سبحان اللہ و بحمدہ پڑھو ایک واری سبحان اللہ و بحمدہ پھر ایک واری پڑھو سبحان اللہ و بحمدہ کوئی زور لگیا ہے کوئی بیل آیا ہے کوئی خرچہ ہے لیکن اللہ نے ایک کلمے بڑے چنگے
اللہ نو کلمے بڑے پیارے نے سبحان اللہ کیونکہ ذکر دی گل کرنی ہے میں کہنا تسی بھی نال کر دے رہو سبحان اللہ و بحمدہی ایک کلمہ سبحان اللہ العظیم دوسرا کلمہ فرمایا ہے دوویں کلمے میرے اللہ نو بڑے ہی چنگے لگ دینے پھر انج نہ کہہ لئیے اور ذکر اللہ دا بڑا نرالا ذکر اللہ دا بڑا نرالا ذکر اللہ دا بڑا نرالا ٹوٹے دلانو جوڑن والا تو ذکر دے موتی رول بندیا اللہ ہی اللہ بول بندیا اللہ ہی اللہ اللہ ہی اللہ گرمی ہے بولو اللہ ہی اللہ جے کو جو ہے میں ذمہ دارا قریب اسپتال لے جاواں گا اللہ ہی اللہ بول بندیا بڑے بڑے ایتے فیرا پا گئے بڑے بڑے ایتے فیرا پا گئے بڑے بڑے ایتے فیرا پا گئے آخر نو وچ قبر سما گئے بڑے بڑے ایتے فیرا پا گئے آخر نو وچ قبر سما گئے بستر کر گنی گول بندیا اللہ ہی اللہ بول بندیا اللہ ہی اللہ بول فرمایا اللہ دے ذکر اندر بڑی برکت ہے جگاں دے پیر پوری کائنات دے سردار میرے توڑے دلان دی بہار جناب محمد صلی اللہ علیہ وسلم جگاں دے پیر فرماندے نے آمینہ دلال نے فرمایا اے کلمیاں دا ذکر کرو اللہ نو ایک گلہ بڑیاں چنگیاں لگ دیاں نے میرے توڑے آقا آمینہ دلال علیہ السلام دے کولوں آمینہ دلال دا ایک صحابی ہے ابو سلمہ ایدہ نام ہے انہاں نے جگاں دے پیر کولوں کلمے سنے آمینہ دلال علیہ السلام نے ایک وظیفہ دسیا جیڑا بھی بندہ پریشان ہوئے کسے بھی پریشانی اندر ہوئے آج ہر بندہ ہی پریشان ہے ہر بندہ ہی جس قوم دا جدو تک زرداری حکمران ہے او بندہ سکھنا رہ سکدا تاک رات نے دعا کرو اللہ ایدے کولو جان چھڑا دے ایڈی ٹلی آمین نے تے انو اسلام آبادوں میں نہیں کٹنا اللہ ایدے کولو ساڑی جان چھڑا دے لگدا وچوں وچوں مہتی جے جڑی ایڈی ٹلی آمین کہندے ہو اے اختلافی آمین نہیں اے محبت علی آمین ہے او ہور آمین ہے جدے تو چیڑ ہوندی اللہ ساڑی ایدے کولو جان چھڑا دے اللہ اکبر کبیرہ ہر بندہ ہی پریشان ہے تے پریشانیاں دا حال کیے آؤ ذرا پریشانیاں دا حال سن لو آمینہ دلال کو لو ابو سلمہ وظیفہ سن دینے جیڑا بھی بندہ جنہ بھی پریشان ہوئے وہ پڑھیا کرے اللہم اجرنی فی مصیبتی وخلف لی خیرم منو اللہ جڑیا مصیبت آ گئی ہے ایدے تو نجاتاں دے دے تے ایدہ نیم البدل کوئی عطا فرما دے اے جناب کلمہ آمینہ دلال علیہ السلام نے دسے صحابہ نے یاد کر لے فوری یاد کر لے ساڑی تے زبان تے نہیں نہ چڑھ دے اور جنیاں مرضی گلہ سکھ لئیے نہیں سمجھ آندی قرآن دی سمجھ نہیں آندی نبی دی حدیث دی سمجھ نہیں آندی جے کسے نو آ جائے اسی انہوں جین جو گا چھڑ دے اے پٹڑیوں لے گیا اقبال صاحب انجی ہے نا اے لینوں لے گیا اے ہونے لینوں لے گیا اے جدوں ویکھیے حدیثہ ہی چکی پھردہ جدوں ویکھیے کتابہ ہی چکی پھردہ جدوں ویکھیے قرآن ہی چکی پھردہ اے لینوں لے گیا جنہوں سمجھ آ جائے تے جنہوں نہ سمجھ آیا سی کہنے بندہ ٹھیک ہے اے دعاواں میرے آقا نے دسیاں ابو سلمہ نے یاد کر لیاں کمرزیاں میرے اللہ دیاں حضرت ابو سلمہ فوت ہو جاندے
جاندے نے رضی اللہ تعالیٰ نو انہاں دی بیوی بیوہ ہو جاندی ہے تے پتہ ہے نا جدوں خامند فوت ہو جائے پھر کیڑیاں مصیبتاں دے پہاڑ ٹوٹ دینے کنیاں پریشانیاں بندیاں نے سلمہ بڑیاں پریشان نے انہاں نے ایک ہوئی آمینہ دے لال دا دسیا ہویا نسخہ جگاں دے پیر دا دسیا ہویا وظیفہ ویرا تمہیں نوٹ کر لے کوئی اہل حدیث تے او بھی لکھ لوے کوئی بریلوی ویر تے او بھی لکھ لوے کوئی اہل سنت بھائی تے او بھی لکھ لوے کوئی میرا دیوبندی ویر تے او بھی لکھ لوے اللہ اکبر میں کوئی عام کسے بندے دا وظیفہ دسیا نہیں دس رہا میں آمینہ دے لال دا وظیفہ دسیا دس رہا آج کل تے وظیفے انجنے نا کڑکلی کڑکالی دشمن نو منجی پالی نہیں انج دیاں گلا نہیں آمینہ دے لال علیہ السلام نے دسیا وظیفہ یاد کیتا ابو سلمہ نے ابو سلمہ فوت ہو گیا سلمہ نے پڑھنا شروع کر دیتا وقت آ گیا آسمان تو آڈر آ گیا نی اے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سلمہ تے پریشانیاں آ گئیاں نے انہیں مصیبتاں تو میرے کلو نجات منگی ہے جگاں دے پیر جی تسی سلمہ نہ نکاح کر لو اللہ اکبر وظیفہ انہا اچھا ذکر انہا چنگا ہے سلمہ نے کیتا ہے اللہ نے اس وظیفے دی وجہ تو اس ذکر دی برکت دی وجہ تو سلمہ تو رب العالمین نے المومنین بنا چھڑیا وظیفہ کیتا ہے تے اے جدوں پڑھ دیاں نے نہ کلمے دل اندر خیال آندا ہے ابو سلمہ ورگا تے میں نو کوئی نظر ہی نہیں آندا بڑے اچھے اخلاق دے مالک بڑے سونے کردار دے مالک بڑیاں چنگیاں صفتاں والے بڑیاں اعلیٰ تعریفاں والے آسمان تو آواز آندی ہے نہیں سلمہ تو پڑھ کے تے ویکھ تو ابو سلمہ دیاں تعریفاں کرنی ہے جے تو میں نو یاد کریں گی جیڑا رب ابو سلمہ پیدا کر سکتا ہے او رب ابو سلمہ نالو چنگا بھی پیدا کر سکتا ہے تو ذکر تے کرنا ذکر کیتا پھر سلمہ نو کیڑا ملیا میں اپنی محبت دا اظہار اپنے وڈیریاں دی زبانی انج کرا سلمہ نو کون ملیا او جید حسن تے رب وی ناز کرے علیہ صبح کمی وابی نے نات نہیں پڑی اور کیڑا ملے سلمہ نو آپ پیار کر محبت کر قریب آ گستاخی دے فترے بے شک لا پر ساڑھے کو لوگ سن اسی پیار کننا کرنے آ اسی محبت کننی کرنے آ سلمہ نو کون ملے آ اور جید حسن تے رب وی ناز کرے ایک باری یار ٹھنڈ پا دے اور جید حسن تے رب بھی ناز کرے اور جید حسن تے میں تے کہا کرنا میں کہنا استاد چنگا ہوئے شاگرد تعریفاں کر دینے میاں چنگا ہوئے بیوی تعریفاں کر دیے خطیب چنگا ہوئے سامعین تعریفاں کر دینے امام چنگا ہوئے مقتدی تعریفاں کر دینے پیر چنگا ہوئے مرید تعریفاں کر دینے میرے مصطفیٰ دیاں تعریفاں عرصہ والا رب کر رہے ہوئے اور جید حسن تے رب وی ناز کرے او دے نال کیڑا پرواز کرے طٰہٰ یاسین مزمل دے سونا رب کو لو لے کے شان آیا کائنات دا سونا امام آیا جد آن دی جگ وچ تم پہ گئی او تے نبیان دا امام آیا وتے حوصلے کل کمزوران دے امام دی گل کر رہے ہیں اور وتے حوصلے کل کمزوران دے ہر بندہ کہندا میرا پیر بڑا سونا ہے میرا لجپال بڑا سونا ہے میرا فلانا بڑا سونا ہے میرے فلانے دیاں بڑیاں صفتاں نے ویر میرے کولوں وی سن جیڑا مینوں ملے ہے رب کبریا دی قسمیں اے دے ورگا سونا رب نے کائنات اندر
بنایا ہی کوئی نہیں. ہر بندے نو حق حاصل ہے, ہر بندے نو حق حاصل ہے. وہ اپنے وڈے دی تعریف کرے, اپنے دی تعریف بیان کرے. مینوں بھی حق حاصل ہے میں جگاں دے پیر دی تعریف بیان کر. مینوں بھی حق حاصل ہے ہر بندہ اپنا اپنا موقف بیان کرے. ہر بندے دا حق بندا ہے. کیڑا ملیا سانو ام سلمہ نو کون ملیا؟ او بدے حوصلے کل کمزوراں دے ٹوٹ زور گئے شاہ زوراں دے. کیوں؟ او سونا دکھیاں نو گل لان آیا کائنات دا کلا امام آیا جدے آن دی جگ وچ تم پہ گئی او تے نبیاں دا امام آیا. اکثر سارے نبی کٹھے نے, ہر بندہ ہر نبی سوچ دے آج پتہ نہیں میں مصلی تے چلا جانا ہے, آدم نے چلا جانا ہے, ابراہیم نے چلا جانا ہے, موسیٰ کلیم اللہ نے چلا جانا ہے, عیسیٰ روح اللہ نے چلا جانا ہے, اسماعیل ذبیح اللہ نے چلا جانا ہے. آسمان تو آواز آندی ہے جبریل جا جا کے میرے پیغمبر نو باؤں پھڑ کے مصلی تے کھڑا کر دے, نالے دس دے سونیا جتے تسی ہو اوتھے کوئی دوجا مصلی تے کھڑا ہو سکدا؟ اوتھے دوجے دی کی جرت جتے تسی موجود ہو تے دوجا کوئی مصلی تے کھڑا ہوئے. میں رب نو یہ گل چنگی لگ دی تے سانو نہیں یہ گل چنگی لگ دی. آمینہ دے لال دے ہوندیاں اسی کسے نو مصلی تے کھڑا برداشت کر سکدے نہیں. اللہ اکبر کبیرہ. اے ایمان سانو ملے ہے, بات دور نہ نکل جائے. آؤ میں ذکر دی گل کر رہے ہیں. جگاں دے پیر فرماندے نے, پوری کائنات دے سردار فرماندے نے, آمینہ دے لال فرماندے نے افضل الذکر لا الہ لا الہ الا اللہ. افضل الذکر لا الہ. اونچی پڑھو اللہ تانوں کلمہ پڑھ دیاں موت آ جائے. ٹھلی جی آمین کہندے جے میں تواڈے واسطے اسرائیل ہاں, تسی تے ڈر گئے جے جویں میں تواڈی روح قبض کرن واسطے آیا ہیں. اوے میرے آقا فرماندے نے افضل الذکر, سب نالوں افضل ذکر بہترین ذکر کدا لا الہ الا اللہ. سب نالوں افضل ذکر ہے, سب نالوں بہترین ذکر ہے. پر سلام پھیر دیاں آمینہ دے لال نے دسیا السلام علیکم ورحمت اللہ, السلام علیکم حق لا الہ. اے جگاں دے پیر کو لو ثابت نشاندہی کرنی چاہیے کہ نہیں؟ اختلاف تے نہیں, جھگڑا تے نہیں, رولا تے نہیں, فساد تے نہیں, کچھ بھی نہیں. جتھے آمینہ دے لال دی مور نہیں او عمل اللہ دے ہاں قابل قبول ہے. عمل جنہ مرضی اچھا ہوئے, عمل جنہ مرضی بہترین ہوئے, عمل جنہ مرضی آلہ ہوئے, جدے تے جگاں دے پیر دی مور نہیں لگی وہ جدو آسمان تے جاندہ ہے نا, آسمان والا رب کہندہ ہے پیشاں لے جو پہلے مکہ مدینیوں مور لوا کے لے آؤ پھر میں عمل قبول کرنا چاہیے. کوفے دی لگی ہوئے, بغداد دی لگی ہوئے, اجمیر دی لگی ہوئے, شافی دی لگی ہوئے, مالکی دی لگی ہوئے, حملی دی لگی ہوئے, حنیفہ دی لگی ہوئے, جاؤ ساری کائنات دیاں موراں لگیاں ہون. جدو تک مکہ مدینے دی مور نہیں یہ سمجھتے ہوئے گی میں رب اے عمل اپنی بارگاہ دے اندر قبول کرنا نہیں کرنا. فرمایا افضل الذکر لا الہ الا اللہ. سب نالوں افضل ذکر لا الہ الا اللہ دا ہے. آمینہ دے لال فرماندے نے, پوری کائنات دے سردار فرماندے نے قیامت والے دن ایک بندہ اللہ دے دربار اندر آئے گا, اے دے نام اعمال گناہاں نال سیاہ ہو چکے ہوں گے. اللہ اکبر کبیرہ.
آیا رب دی عدالت اندر ویکھے آئے دے پلے عمل ہی کوئی نہیں فرمایا لب لو شاید کوئی عمل لب جائے میں کوئی عام گل نہیں پیش کر رہا اللہ اکبر لب لو جے کوئی دا عمل لب دائے انج پرولے جا رہے نے دے دفتر اے دے نام عمال لب دیاں لب دیاں لب دیاں لب دیاں اینی کو ایک پرچی لبی ہے امی پردے باسی ہو اردہ گرتوں آن والے ہو میرے ویرو کتاب و سنت دیو پروانے ہو اینی کو پرچی لبی ہے او دیتے لکھے لا الہ الا اللہ فرمایا دے دفتر ایک پلے اندر رکھ دے ہو آپ پرچی ایک پلے اندر رکھ دے ہو انج درہ ترازو چکو نا ترازو چکے سارے جڑے گناہاں والے دفتر نے اتا چکے گئے نے لا الہ الا اللہ والا پلڑا پاری ہو گیا ہے اللہ اکبر کبیرہ انہیں دلوں پڑے ہیں کلمہ پڑھ کے لامے چامے نہیں گیا کلمہ پڑھ کے سجے کھبے جا کے مدتانی منگیاں کلمہ پڑھ کے اوتھے اوسٹیری تے نہیں ڈگیا کلمہ پڑھ کے ایک درد ہی منگتا بن گیا آؤ پھر کلمے دا ترجمہ انج کر لئیے میرے یزدانی نے وجد اندر آنا اللہ دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے وجد اندر آنا تے آکے کلمے دا ترجمہ کرنا کہنا کیڑی رنی رب رحمان اگے انہیں عرض نہ کیتی سلیمان اگے پڑھ ویخ تے رکھ قرآن اگے پڑھو لا الہ الا اللہ پڑھ لو لا الہ الا اللہ تے بڑی پیاری گل کرنی ہے کہنا بجھے پیاس نہ شبنم چویاں تھی ہیرے لال نی لب دے تویاں تھی اے بابا پتنی منگی دے مویاں تھی پڑھو لا الہ الا اللہ تے بڑی پیاری گل کرنی ہے اللہ اکبر کبیرہ وجد اندر آکے کہنا فرماندے نے دانے پن کے تے مٹی ویچ بونائے کیوں حال سور کلر ویچ جونائے کیوں اور تھان چھڑ کے تے پوچھل چونائے کیوں پڑھو لا الہ الا اللہ اویرہ میرے آقا علیہ السلام نے دسے افضل الذکر لا الہ الا اللہ سب نالو افضل سب نالو بہترین سب نالو چنگا ذکر لا الہ الا اللہ دا ذکر ہے اگر اسیب کرن والے بن جائیے عمل کرن والے بن جائیے اللہ نو یاد کرن والے بن جائیے پھر برکتہ تے رحمتوں دے نزول ہو جائیں گے ان دل اندر خیال پیدا ہوندہ ہے کوئی بندہ کہہ سکتا ہے اگر اسی ذکر نہ کریے ساڑھا کی بگڑ جانا ہے ویسے قرآن میں اللہ دا ذکر ہے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ فرمایا قرآن میرا ذکر ہے اینو نازل بھی میں کیتا ہے ایدی حفاظت دیاں ذمہ داریاں بھی میں ہی لے لی تے نماز بھی اللہ دا ذکر ہے آقیم الصلاۃ علی ذکری فرمایا نماز نو میرے ذکر نال قائم کرو اللہ سونے جے ساڑھے ساں کمیاں ہو جان کوئی بندہ کہے میں نہیں کردا فرمایا وَمَنْ آرَزَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَ جیڑا بندہ میرے ذکر کو لو منہ موڑ لیندہ ہے میں او دی معیشت نو تنگ کر دینا او دی معیشت نو تنگ کر دینا پہلے 5000 گزارا ہوندہ ہے جدو میرا ذکر کردہ سی تے جدو میرے ذکر تو اراز کیتا ہے 10,000 بھی آندہ ہے گزارا پھر بھی وَمَنْ آرَزَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَ پہلی صدا فرمایا میں او دی معیشت تنگ کر دینا دوسری صدا فرمایا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ آمَا قیامت والے دن میرے ذکر تو منہ موڑن والا جدو میرے دربار اندر آئے گا اکھاں تو نبینا ہو کے آئے گا اللہ اکبر استغفر اللہ اللہم لا تجعلنا منہم اللہ سانو انہا لوگاں کو لو محفوظ فرما لوے فرمایا
کہے گا قال ربی لما حشرتنی آما، قال ربی لما حشرتنی آما قد کنت بصیرا، اللہ میرے نال حال کیوں بن گیا ہے، میں تے چنگا بھلا ویندا ساں۔ فرمایا قال کذالک آتتک آیاتنا فنسیتها وکذالک اليوم تنسا، دنیا تے رہ کے تو میریاں نشانیاں نو بھول گیا، میرے کی دتے ہوئے ذکر نو بھول گیا، میریاں دسیاں ہوئیاں آیات نو بھول گیا، آج تیرے نال حشر کر کے میں تینو بھول گیا۔ اور ویرا آج وقت ہی اپنے رب نو یاد کر لے، اپنے رب دا ذکر کر لے، چل دیاں پھر دیاں اٹھ دیاں بیندیاں اللہ اکبر استغفر اللہ سبحان اللہ، اللہ تیرا شکر ہے، سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم، ذکر کریا کر، میرے اللہ نو یاد کریا کر، جدو یاد کریں گا فرمایا من لازم الاستغفار جعل اللہ من کل ضیق مخرجا ویرزقہ من حیث لا یحتسب، جڑا بندہ استغفار نو لازم پکڑ لیندا ہے، ہر ویلے استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ پڑھدا رہندا ہے، اللہ فرماندے نے مینوں میری کبریائی دی قسم ہے میں ہر تنگی تو آسانی کر دینا اور اوتھوں رزق نو دینا جتھوں بندہ گمان بھی نہیں کردا۔ ویرو اللہ نو یاد کر لئیے، اللہ دا ذکر کر لئیے، اللہ دے سامنے گڑ گڑا لئیے، جو کچھ بیان کیتا ہے اللہ مینوں تانوں عمل دی توفیق عطا فرمائے۔ کافی دیر تو تشریف فرماؤ، شدید گرمی دے موسم اندر میں تہاڈا لحاظ کر دیا ہویا، تہاڈی محبت نو ملحوظ خاطر رکھ دیا ہویا، تہاڈے پیار نو سلامی عقیدت پیش کر دیا ہویا، ان الفاظ تے ہی اکتفا کرنا اجازت چاہنا۔ اللہ میرا تہاڈا مل بیٹھنا، بھائیو تقریراں واز خطبے بڑے بڑے لمحے جنی کو گل کر لئیے اینی کی گل تے اسی عمل کرن والے بن جائیے، ساڈی نجات واسطے کافی ہے۔ اللہ مینوں تانوں عمل دی توفیق عطا فرمائے، جو سنیا سنایا اللہ اے دے مطابق زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔ پوری دل جمین ال تشریف رکھنا، اللہ دے حضور گڑ گڑا کے دعا کریے، دعا تو بعد محترم حافظ محمد ظاہر صاحب انہاں دی دستار بندی کرواؤ، انہوں شاباش دیو، او دی حوصلہ افزائی کرو، جس انداز نال بھی کر سکتے ہو، کچھ جیب چو کٹ کے کر سکتے ہو، کوئی پیار محبت پرے الفاظ بول کے کر سکتے ہو، جس انداز نال بھی او دی حوصلہ افزائی کرو، پتہ لگے قرآن پڑھن والے دی عظمت ہے، قرآن پڑھن والے دی شان ہے، قرآن پڑھن والے دا مقام ہے، قرآن پڑھن والے دی عظمت ہے۔ اے دے خاندان والے خوش ہون، 10 بندے تے وٹتے پے نے جڑے انہیں کھچ کے جنت اندر اللہ نے اے دے ولوں اے دی سفارش قبول کر کے اللہ نے جنت وال بھیج دینے نے، تے کم از کم آپ رشتہ داراں نو ادب کرنا چاہیے، احترام کرنا چاہیے، قرآن جس چیز دا سبق دیندا ہے او دے تے عمل کرنا چاہیے۔ اللہ مینوں تانوں عمل دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ وصحابہ اجمعین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ رَبَّنَا آتِنَا فِي الدُّنْيَا حَسَنَةً وَفِي الْآخِرَةِ حَسَنَةً وَقِنَا عَذَابَ النَّارِ رَبَّنَا لَا تُحَمِّلْنَا مَا لَا طَاقَةَ لَنَا بِهِ وَاعْفُ عَنَّا وَاغْفِرْ لَنَا وَارْحَمْنَا أنت مولانا فانصرنا على القوم الكافرين اللهم اذهب الباس رب الناس واشف انت شافي لا شفاء الا شفاؤك شفاء الله يغادر السقما۔ اے میرے اللہ جتنے بھی مسلمان بیمار نے سب نو شفاء کاملہ عاجلہ نصیب فرما۔ اللہ سونیا کران دے اندر ہسپتالاں دے اندر جتھے کتھے مسلمان مرد عورتاں بچے بیمار نے سب نو تندرستیاں عطا فرما۔ میرے اللہ بالخصوص
بالخصوص اے جننے میرے ویر میرے سامنے بیٹھے نے اللہ اے بہت سخت بیمار نے انہیں سخت بیمار نے انہاں بیچاریاں کولو آمین بھی نہیں آکی جاندی اللہ انہاں نو تندرستی عطا فرما میرے اللہ انہاں نو صحت نال آمین کہن دی توفیق عطا فرما اے میرے اللہ جتنے بھی مسلمان بیمار نے سب نو تندرستیاں عطا فرما اللہ کران دے اندر ہسپتالاں دے اندر جتھے کتھے مسلمان مرد اور بچے بیمار نے سب نو تندرستیاں عطا فرما اے میرے اللہ دنیا تے دوا خانے بڑے نے شفا خانے تے قبضہ مال کا تیرا ہے جنہیں مسلمان بیمار نے اللہ سب نو تندرستیاں عطا فرما میرے اللہ پریشان حال لوگاں دیاں پریشانیاں دور فرما تنگ دست حال لوگاں دیاں تنگیاں دور فرما میرے اللہ مقروضاں دے قرضے دور فرما اللہ سونیا بے اولاداں نو نیک صالح نرینہ اولاد عطا فرما مال کا جڑے ماپے اولاداں دے منہاں نو ترسدے نے نیک اولاد عطا فرما اے سکیاں ٹہنیاں نو پھالان والے بادشاہ وا جنہ ماپیاں کولے اولاد کوئی نہیں نیک نرینہ اولاد عطا فرما اللہ جنہ نو اولاد دتی ہے فرما برداری کرن دی توفیق عطا فرما اللہ جنہ نو اولاد دتی ہے ماپے پریشان نے اولاد نو فرما برداری کرن دی توفیق عطا فرما اے میرے اللہ عرشاں والے ربا جڑے ماپے اولاد دے معاملے بچے بچیاں دے معاملے اندر پریشان نے انہاں دی مدد فرما اللہ سونیا جنہاں نو تیاں دتیاں نے انہاں دے نصیب تے مقدر اچھے بنا اللہ جڑے تیاں والے پریشان نے رشتیاں دے معاملے اندر انہاں دی مدد فرما اللہ تیاں جمیاں دا کوئی غم نہیں جنہاں نو تیاں دتیاں نے انہاں دے نصیبے اچھے بنا انہاں دے مقدر اچھے بنا اللہ انہاں دے نصیب تے مقدر اچھے بنا اللہ جڑے تیاں والے پہنا والے پریشان نے انہاں دی مدد فرما عرشاں والے ربا میرے سمیت جنہ دے والدین دنیا فانی چھڑ گیا اللہ انہاں دیاں قبراں نو جنت دے باغاں اندروں باغ بنا تاحت دے نگاہ انہاں دیاں قبراں نو فراخ فرما اللہ اعلی علیین دے اندر مقام عطا فرما اللہ انہاں دے درجات بلند فرما اللہ انہاں دیاں قبراں نو نور نال منور فرما اللہ میرے امی ابو دی قبر نو بھی جنت دے باغاں اندروں باغ بنا اللہ میرے سمجھمے دے اندر میرے انہاں ویراں اندر میرے انہاں بزرگاں اندر میرے انہاں پائیاں اندر اللہ جنہ دے والدین دنیا فانی چھڑ گیا اللہ انہاں دیاں قبراں نو جنت دے باغاں اندروں باغ بنا انہاں دیاں قبراں نو جنت دے باغاں اندروں باغ بنا تا حد نگاہ اللہ انہاں دیاں قبراں نو فراخ فرما عرشاں والے ربا اے بابرکت مہینہ رمضان المبارک آیا اساں اللہ اپنے والوں تے کوشش کر کے دنے روزے بھی رکھے رات کو قیام ہی کیتا لیکن مال کا پھر بھی جڑیاں کمیاں کتائیاں رہ گیاں نے معاف فرما اللہ اے مہمان ساڑے کولوں جدا ہون والا ہے اللہ کتے مہمان جا کے ساڑیاں شکایتاں نہ لا دے وے جڑیاں ساڑے کولوں کوئی کمیاں کتائیاں ہویاں نے اللہ سونیا معاف فرما اللہ معاف فرما میرے اللہ معاف فرما ساڑے دن دے روزے رات دا قیام قبول فرما حافظ صاحب دا اللہ قرآن سنانا قبول فرما میرے امیراں بزرگاں بھائیاں دا سننا اللہ قبول و منصور فرما میریاں ماما بہناں دا سننا قبول و منصور فرما اللہ اس بچے نو اپنے والدین واسطے صدقہ جاریہ بنا والدین دے اکھاں دی ٹھنڈک بنا اللہ عزیز و اقارب واسطے اللہ صدقہ جاریہ بنا اے میرے اللہ اے میرے مالک اس مدرسے نو رہندی دنیا تک آباد فرما مسجد نو آباد فرما مسجد منتظمین نو اللہ خوش فرما اللہ جڑے تیرے بندے تیرے کارنال اس ادارے نال تعاون کر دینے کاروبار مالو جان اندر برکتاں فرما اللہ دن دگنی رات چوگنی ترقی عطا فرما اللہ جڑے تیرے بندے تیرے اس کار نو آباد کرنیاں کوشاں محنتاں کر دینے انہاں دے گھراں نو آباد فرما اللہ اے میرے ویر دور دراز دا سفر کر کے اللہ میرے پائی آئے نے میرے ویر آئے نے بزرگ آئے نے اللہ تیرے گھر نو آباد کرن واسطے انہاں دے گھراں نو آباد فرما اللہ
اے تیرے گھر نو آباد کرن واسطے آئے نے انہاں دے گھراں نو آباد فرما اے اقبال صاحب انہاں دے دیگر رفقا اساتی جڑے آئے نے اللہ سبنا دا آنا قبول و منظور فرما اللہ اے توحید والے تیرے بندے تیرے پیغمبر دی سنت نال پیار کرن والے تیرے بندے اللہ انہاں دا معاون بن جا اللہ انہاں دی مدد فرما اللہ سونے اپنے غیب دے خزانے اندروں مدد فرما بتی چک تو میرے ساتھی آئے نے آنا قبول فرما تی چک تو میرے ویر آئے نے اللہ انہاں دا آنا قبول فرما امی پر تو میرے پیر بزرگ بھائی دور دراز تو چل کے آئے نے سبنا دا آنا قبول فرما اللہ اے تیرے درد منگتی تیرے درد سوالی تیرے درد فقیر تیرے سامنے ہاتھ پلا کے بیٹھے نے اللہ انہاں دے دل اندر جو بھی نیک جائز حاجات نے پوریاں فرما نیک جائز ارادے نے پورے فرما نیک جائز پروگرام نے پورے فرما اللہ میرے علماء اکرام دی حفاظت فرما مولانا قاری عابد صاحب مشتاق صاحب ڈاکٹر اسلم صاحب فاروق حیدر صاحب اللہ جنہیں بھی تیرے دین دے خادم نے اللہ تیرے پیغمبر دی سنت دے خادم نے اللہ میرے اینا علماء اکرام دیاں حفاظتاں فرما علم و عمل اندر برکتہ فرما صحت و عافیتنا لمیاں زندگیاں عطا فرما اے میرے اللہ اے میرے مالک تینو تیری کبریائی دا واسطہ ہے تینو رب ہون دا واسطہ ہے الہ العالمین ہون دا واسطہ ہے مالک الملک ہون دا واسطہ ہے ذوالجلال والاکرام ہون دا واسطہ ہے اللہ ساڑیاں دعاواں نو قبول و منظور فرما اللہ ساڑیاں دعاواں نو قبول فرما اللہ ساڑیاں دعاواں نو قبول فرما اللہ ساڑیاں دعاواں نو قبول فرما اللہ ساڑے جننے بھی گناہ نے تیری رحمت نالو کم نے اللہ تیری رحمت بڑی وسیع اللہ سنو اپنی رحمت نال معاف فرما میرے مالک اساں جو منگے ہے وہ بھی عطا فرما جو نہیں مانگ سکے میرے اللہ تو کلے کلے دی جانن والا ہے وہ بھی عطا فرما سنوالے ربا اگر سانو منگن دا وال نہیں آندا بن منگے ہی عطا فرما اللہ آج سانو منگن دا وال نہیں آندا بن منگے ہی عطا فرما اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلا آل محمد کما بارک علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وأصحابہ وذریاتہ وأہل بیتہ